الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الحدي حدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم وقال تعالى في مقام آخر والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين
جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے دلاں وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے دلاں وچ ویکھیا جتھوں لنگ جاون میں کن تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہکاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی مہکاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات ذی وقار نبی پاک علیہ السلام دے عام تو پہلا لوگ ہر قسم دے گناہ دے اندر مبتلا سن کوئی جناب شرک دے اندر کوئی بدعات دے اندر کوئی رسومات دے اندر کوئی جناب اپنی بچیاں نو زندہ دفن کرن دے اندر کوئی قتل و غارت دے اندر لگا ہے کوئی جناب لوکاں دیاں عزتاں دے ڈاکے ماری جاندہ ہے چورے تے اپنی چوری تو بعد نہیں آندہ ڈاکوے تے اپنے ڈاکہ زنی تو بعد نہیں آندہ شرابیے تے شراب تو بعد نہیں آندہ زانیے تے زنا تو بعد نہیں آندہ اور او معاشرہ اس قدر سنگین معاشرہ گناہ دے اندر کہ جیڑا جس گناہ دے اندر لگا ہے او اس گناہ نو گناہ بھی تصور نہیں کرتا اور اونا دے اندر ایک گناہ اے بھی بہت زیادہ پایا جاندہ سی کہ تعصبانہ انداز نفرتاں عداوتاں ایک ایک جملے تو کئی سال تک لڑائیاں حتیٰ کہ کتابہ دے اندر پڑھن دے اندر یہ بھی آندہ ہے کہ 40 سال تک ایک جملے تو لڑائی ہوندی رہندی سی 100 سال تک صدیاں در صدیاں بیت جاندیاں زمانے در زمانے گزر جاندے لوگ قتل و غارت دے اندر ایک جملے دی وجہ تو لڑائیاں انیاں زیادہ انی جناب قتل و غارت کہ اس جناب قتل و غارت نو ختم کرم دا نام تک نہیں لیا جاندہ صرف کی
دل دے اندر نفرت، دل دے اندر عداوت، دل دے اندر بغض اینا لے کے پھر دینے تے پھر اللہ رب العزت نے میرے تواڈے محبوب پیغمبر علیہ السلام نو اس دنیا دے اندر مبعوث فرمایا، اور آپ علیہ السلام نے اپنے اخلاق دے نال، اپنے کردار دے نال، اور جناب دل دی صفائی دے نال، اور دل دی اطمینانی دے نال اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اس معاشرے نو سلجھایا، اس معاشرے دے لوگاں دے دلاں دے اندروں نفرت نو کڈیا، عداوت نکلی، بغض نکلیا۔ کل جڑے لوگ نفرت دے اندر اینے دور جا چکے نے، اج محبت اینی کر گئے نے، اللہ نے آسمان تو رحماء بینہم دا سرٹیفکیٹ عطا فرما دیتا ہے۔ اے میرے پیغمبر علیہ السلام دے کردار دے نال ہے۔ آئیے ذرا میں جڑی چیز بیان کرنا چاہنا وہ ہے کہ اسی نبی پاک دی سیرت تو اج تک کی سکھیا ہے؟ کیا نفرت ہی سکھیاں نے یا نبی پاک دے کردار تو اسی محبت سکھی ہے؟ اے ذرا اسی نبی پاک علیہ السلام دی سیرت تو آج دے جمعے دی اندر دیکھ رہے ہیں کہ نبی پاک علیہ السلام نال اگر کوئی زیادتی کر دے تے آپ وہ دے جواب اندر کی کر دینے؟ تو اسی کی کرنے دعویٰ اسی جنت دا دعویٰ پتہ کی کرنے ہیں؟ میں جناب جنت دے اندر بھی جانا ہے تے جنت دی پہلی باستے جانا ہے تے پہلی فرنٹ سیٹ تے بیٹھ کے جانا ہے۔ تے جناب کردار کیسا ہے؟ کوئی بندہ سلام لین والے واسطے بھی تیار کوئی نہیں، اے ساڈا کردار ہے۔ تو آئیے ذرا نبی پاک علیہ السلام دے کردار تے غور کرنا ہے۔ آپ نے اس معاشرے نو کنج سلجھایا اور اسی کنج کرنے ہیں، ذرا غور کرنا، توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے ادھتے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے جور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازلون والا اللہ رب العزت دا قرآن بیان کر دے۔ اللہ فرمان دے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ رب العزت فرمان دینے سونیا اسی توانو رحمت دا منبع بنا کے بھیجیا، اسی توانو رحمت للعالمین بنا کے بھیجیا۔ اور اللہ تعالیٰ نے دوسرے مقام تے میرے پیغمبر دی عظمت نو اس انداز نال بیان فرمایا۔ اللہ رب العزت فرمان دینے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ فرمایا سونیا اسی توانو اعلی اخلاق والا بنایا، اعلی کردار والا بنایا، اپنے واسطے بھی اعلی، سجنا واسطے بھی اعلی، رشتہ داراں واسطے بھی اعلی، بیویاں واسطے بھی اعلی، بچیاں واسطے بھی اعلی، بچیاں واسطے بھی اعلی۔ میرے پیغمبر علیہ السلام اپنے واسطے بھی اعلی، بیگانیاں واسطے بھی اعلی۔ تائیں تے جناب بیگانے تعریفاں کر دینے۔ اللہ اکبر، اللہ اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر، والشمس کہیں واللیل
واللیل کہیں والفجر کہیں پہ فرما کر قرآن میں رب تعالی بھی قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں۔ اللہ اکبر، لالا میرے پیغمبر دا کردار کیسا، اللہ اکبر، لادرات دیوا کھار آئیے درہ کردار مصطفیٰ تے غور کرنا، میرے پیغمبر دی سیرت تے غور کرنا، میرے پیغمبر دی عظمت تے غور کرنا، میرے پیغمبر دا کردار کیسا، آج دے مسلمان دا کردار کیسا، میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے 40 سال تے نبوت عطا فرمائیے۔ حضرات میرے پیغمبر دا کردار پہلے دن تو لے کے آخری دن تک کردار اعلیٰ کردار رہا، اے وکنا نبوت تو پہلا لڑائی ہو پئی قریش دی اندر، خانہ کعبہ تعمیر ہوندا پیا، لوکاں دی آپس دی اندر قبیلے 4 قبیلے نے، چاراں دی آپس دی اندر لڑائی ہو گئی ہے، ہر بندہ ہی بیت اللہ نو تعمیر کر دیا کہندا ہے میں بیت اللہ نو جناب تعمیر کر کے حجر اسود نو میں دی جگہ تے نصب کرنا ہے، دوسرا سردار کہندا نہیں اے حجر اسود نو نصب کرن دا ذمہ میں اپنے ذمہ لواں گا، حجر اسود نو میں دی جگہ تے نصب کراں گا، تیسرا کہندا نہیں میں کراں گا، 4 قبیلے دے لوگ لڑ دے پے نے تے نبی پاک آئے نے، آپ آئے نے تے آپ فرما دینے ہو مکے دے لوگو کادی گل تو لڑ دے پے ہو، کیڑی وجہ تو لڑ دے پے ہو، تے کہن لگے نے محمد اے حجر اسود نو دی جگہ تے نصب کرنا ہے، میں چاہنا میں رکھا، دوسرا چودری کے اندر میں رکھا، چودری ہے نا، چودریاں دیاں لڑائیاں نہیں موک دیاں، آج بھی چودری تھوڑا جب مسئلہ بن جائے بندوقاں کر لیندے نے تے فائرنگ شروع کر دیندے نے، ساری رات بندوقاں دے اندر فائرنگ چل دی نظر آن دیئے، پچھلے ہفتے دے اندر دیکھ لاؤنا عمران خان جتے آؤ وہ دیکھا واریاں فائرنگ کر دیتی ہے تے دوسرے جناب لڑائی کر لئیے، اللہ اکبر، لادران تزیوہ کار کیے جناب فلاں پارٹی والا جت گیا، فلاں والا ہر گیا، اس گل تو لڑائیاں ہو گئیاں، اس گل تو قتل و غارت ہو گئی ہے۔ حضرات تزیوہ کار پارٹیاں پیچھے لگ کے لڑائیاں نہیں کرنیاں، لوکاں دے پیچھے لگ کے لڑائی نہیں کرنی، سیاستدانہ دے پیچھے لگ کے لڑائی نہیں کرنی، اس سیاستدان تے تیری خوشی تے نہیں آمدہ، او سیاستدان جے دے پیچھے لگ کر کے تو جناب قتل و غارت کر جانا ہے، او جس سیاستدان دے پیچھے لگ کر کے تو پیسے دی جناب بربادی کر جانا ہے، جس سیاستدان دے پیچھے لگ کر کے ساری رات فیرنگ کر کے لوکان دیاں نیندہ حرام کر جانا ہے، ایک تے سیاستدان ایڈے بد نصیب نے جنہاں نو تیرے نام دا بھی نہیں بتاؤ، تیرے علاقے دا بھی نہیں بتاؤ، تیری خوشی تے نہیں آمدے، تیری غمی تے نہیں آمدے، اوہ آ سیرت اپنا محمد مصطفیٰ دے، آ کردار اپنا اللہ دے پیغمبر دا، اللہ اکبر، اللہ او سونیا اس کردار دے اندر لوگ تے نو گال بھی کڑ جام تے کوئی عرض نہیں، اگر پیغمبر دی سیرت تے عمل کر دیا لوگ تے نو پاگل بھی کہہ جام تے کوئی عرض نہیں، اگر محمد مصطفیٰ دی سیرت اپنا دیا لوگ تے نو گستاخ بھی کہہ جام تے کوئی عرض نہیں، اگر میرے پیغمبر دی سیرت اندر لوگ تیرے تے وٹے بھی مار جان تے لوکاں دی پرواہ نہیں کرنی، اللہ اکبر، اللہ تائیں تے میں محبت دے قطرانہ بولیا کرنا، اللہ اکبر، اللہ الفت میں تیری آقا مجنوں کہا گیا ہوں، الفت میں تیری آقا مجنوں کہا گیا ہوں، دیوانہ تیرے در کا کہتا سنا گیا ہوں،
دیوانہ تیرے در کا کہتا سنا گیا ہوں، اور جب سے ملی غلامی، جب سے ملی غلامی، میں سرخ روح ہوا ہوں، جب سے ملی غلامی، میں سرخ روح ہوا ہوں، میں تیرا نام لے کر، میں تیرا نام لے کر عالم پہ چھا گیا ہوں، میں تیرا نام لے کر عالم پہ چھا گیا ہوں، دیوانہ تیرے در کا کہتا سنا گیا ہوں، مدت سے سگ رہا تھا یہ غم جدائی، مدت سے سگ رہا تھا یہ غم جدائی، رب کا کرم کہ تیرے شہر میں آ گیا ہوں، رب کا کرم کہ تیرے شہر آ گیا ہوں، الفت میں تیری آقا مجنوں کہا گیا ہوں، دیوانہ تیرے در کا کہتا سنا گیا ہوں، اللہ اکبر، لالا درام تزیوہ خار میرے پیغمبر دا کردار، اے لڑ پینے چودری لڑ پینے، آپس دے اندر لڑائی دی نوبت پہنچ گئی ہے، آپس دے اندر دستو گریبان ہوں دے پینے، تے نبی پاک آئے نے، کون آئے نے؟ آمنہ دا در یتیم آیا، میرا تیرا سونا محبوب پیغمبر آیا، آگ کر کے آقا فرمان دینے مکہ دے لوگو، اوہ چودریوں کیسے گال تو لڑ دے پہ ہو، تے چودری کہن دینے سونیا اے محمد اسی کہنے آؤ، میرا دل کر دے اجر اسود نو میں ہوں دی جگہ تے نصب کرنا ہے، دوسرا کہن دا میں نصب کرنا ہے، چارہ دا ای رو لائے، تے نبی پاک فرمان دینے لڑائی مکا دے ماں، تُسی بھی جان دے ہونا لڑائی مک جائے، آؤ لڑائی مکان دا طریقہ دساؤ، طریقہ مصطفیٰ، سیرت مصطفیٰ، سیرت محسن انسانیت دا جناب سبق لے جاؤ نا، میرے پیغمبر فرمان دینے، اوے مکہ دے لوگو چودریوں لڑائی ختم کرنا جاندے ہو، جی جی محمد مصطفیٰ جی، اسی لڑائی مکانا جانے آؤ، اسی جگڑے مکانا جانے آؤ، اسی قتل و غارت مکانا جانے آؤ، اسی پہلے نیاں لمیاں لڑائیاں کر کے اپنے جناب علاقے دار علاقے تباہ کر چکے آؤ، خاندان تباہ ہو گئے نے، جناب بستیاں تیاں بستیاں اجڑ جاندیاں نے، اے محمد کوئی حالت دسنا یار، تو تے بڑا امین بندہ ہے، تو تے بڑا سچا بندہ ہے، تو جیڑی گل کرنا ہے بڑی سونی کرنا ہے، آج بھی تے کو جناب موتی بخیر نہ ہو، میرے پیغمبر فرماتے نے مکہ دے لوگو لڑائی مقام دا ایک کوئی حال لے، انج کرو نا جڑا بندہ ہو سب تو پہلا صبح بیت اللہ دی اندر آ جائے گا، او بیت اللہ دے جناب حجر اسود نو نصب کر دے گا، حضرات ساری جناب خوش ہو گئے نے، ساری چلے گئے نے، رات دی طریقی اللہ دے پیغمبر سب تو پہلا مکہ دی اندر، سب تو پہلا بیت اللہ دی اندر آ گئے نے، اللہ رب العزت نے میرے پیغمبر نو سب تو پہلا بیت اللہ دے اندر بھیج کر کے قیامت تک ایک پیغام دے دیتا ہوں، فرمایا لوگو میں بیت اللہ دے اندر رکھیا جان والا حجر اسود، اس حجر اسود نو کسے مشرک دا ہاتھ نہیں لگم دینا، اے دا ہاتھ بھی لگے گا تے کملی والے پیغمبر دا لگے گا، اللہ اکبر اللہ، صبح یہ نا ایک چودری مسجد دے اندر آ رہا، حضرات تزیوہ کار مسجد دے اندر آ کے ویکھیا، اللہ دے پیغمبر اللہ دی عبادت کر دے پہنے، دوسرا آیا انہیں آ کے ویکھیا، نبی پاک سجدے دے اندر پہنے، تیسرا آیا کر کے ویکھیا، اللہ دے پیغمبر سب تو پہلا مسجد دے اندر نے، میرے پیغمبر علیہ السلام نو چاراں چودریاں ویکھیا
نے حضرات لڑائی مکن لگی ہے رولا مکن لگا ہے میرے پیغمبر نے مسجد دے اندر بلا لینے اور لڑائی مکانا جاندے ہو تے مسجد نال پیار پینا پائے گا مسجد نال محبت کرنا پائے گی اللہ اکبر لاچارے چودھری کٹھے ہو گئے نے میرے پیغمبر نے جے چادر نو بچھا لیا چادر نو بچھایا ہے تے بچھا کر کے آپ اپنے دستے مبارک دے نال اس حجر اسود نو اٹھا کر کے اس چادر دے اوپر رکھیا آقا فرماندے نے چودھریو چار چودھری جے چار کونے جس چادر دیتے چاروں جناب کونیاں تو ایک ایک پکڑ لو نا چارہ چودھریاں نے ایک ایک کونا پکڑ لیا میرے پیغمبر فرماندے نے اٹھا کے لے کے چلو نا بیت اللہ دے قریب لے کر کے گئے نے ہوتے جا کر کے پھر میرے محبوب پیغمبر نے اپنے نرم و نازک ہتھیلیاں دے نال اٹھا کر کے حجر اسود نو دی جگہ تے نصب کر دیتا میرے پیغمبر فرماندے نے اوے مکے دے لوگو لڑائی مکانا چاہندے ہو اوے قیامت تک آن والے لوگو لڑائی مکانا چاہندے ہو آج تسی بھی سوال کر دیو جی ساڑیاں لڑائیاں نہیں مک دیاں اور لڑائی مکانا چاہندے ہو جھگڑا مکانا چاہندے ہو سیرت اپنانی پے گی محمد مصطفیٰ دی کردار اپنانا پے گا اللہ دے پیغمبر دا سیرت اپنانی پے گی ماں رمیتا اد رمیتا دے ہفتہ والے دی کردار اپنانا پے گا وزہا دے چرے والے دا علم نشرہ دے سینے والے دا کردار اپنانا پے گا اس پیغمبر دا کردار اپنائے گا اللہ دی قسم لڑائیاں بھی مک جان گیا ایسی محبت پیدا ہوئے گی قیامت تک اس محبت دا نام و نشان رہے گا لڑائی مکانا چاہندے ہو نفرتہ دور کرنا چاہندے ہو تے آؤ میرے پیغمبر دی سیرت عمل کرو اللہ اکبر اللہ حضرام تیزی وقار غور کرنا توجہ کرنا میرے پیغمبر نے لڑائیاں مکا دیتیاں کیوں مکائیاں کیونکہ اللہ نے میرے پیغمبر دے بارے قرآن پاک اندر کہہ دیتا اللہ فرمان دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیا سی تینوں بڑے اللہ اخلاق والا بنایا اللہ اکبر اللہ حضرام تیزی وقار آپ تینوں ایک گل سناما گل سمجھاما حضرات تاریخ دی اندر اے اوراق آج بھی موجود نے تاریخ دی اندر اے الفاظ آج بھی موجود نے اللہ اکبر اللہ بڑیاں بڑیاں لمبیاں لمبیاں لڑائیاں والے آج محبت والے بنے نے آج پیار والے بنے نے کس انداز نال میرے پیغمبر نے پیار والے بنائے نے میرے پیغمبر مکے تو مدینے اندر گئے نے مدینے دی اندر جا کر کے میرے پیغمبر نے بعد مفسرین فرمان دینے 5 ماہ بعد کہم دینے 8 مہینے تو بعد میرے پیغمبر نو مدینے آیا 8 ماہ ہو گئے نے یا 5 ماہ ہو گئے نے اللہ دے پیغمبر نے مدینے دی اندر ایک اعلان کیتا ایک خطبہ دیتا اس خطبے دی اندر نبی پاک نے سبق کی دیتا اللہ دے پیغمبر نے سارے انو جمع کر لیا انصار نو بھی جمع کر لیا مہاجرین نو بھی جمع کر لیا مفسرین فرمان دے نے 45 بندے مدینے دے رہن والے نے 45 بندے دروں مکے تو مدینے گئے نے ہجرت کر کے 90 بندے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو جمع کر لیا تے بٹھا لیا سامنے آقا فرمان دے رہے ہو مدینے دے لوگو انصار و مہاجرین گل سنو نا اللہ رب العزت نے قرآن پاک اندر ایک گل آکھی ہے سونیا کیڑی گل آکھی ہے فرمایا انما المؤمنون اخواتن فاصلحوا بین اخویکم واتقوا اللہ سونیو اللہ نے توانو بھائی بھائی آکھیا اللہ نے توانو مسلمان بھائی آکھیا او مکے دے لوگو او مدینے دے لوگو گل سنو نا میں محمد مصطفیٰ توانو اپنا بھائی کہہ رہا ہوا اور توانو میں جناب بھائی بنانا چاہنا ہوا حضرات تیزی وقار آج سکے دے بھائی نہیں بان دے آج ماں جائے جناب اپنے ایک دوسرے دے بھائی نہیں بان دے اور ماں قربان جام اپنے پیغمبر دی سیرتوں میں قربان جام سیرت محسن انسانیتوں میں قربان جام وضعہ والے چہرے تو میں قربان جام وما ینطق عن الہویٰ دی زبان والے تو میں قربان جام واللیل دیاں زلفاں والے تو میرے پیغمبر نے محبتہ پوا دیتیاں نے جوڑا جوڑا بنا دیتا ہے فرمایا ابو بکر تو فلان دا یار
یار ہوئے گا، عمر تو فلان دا یار ہوئے گا، عثمان تو فلان دا یار ہوئے گا، سعد تو فلان دا یار ہوئے گا، اور زبیر تیرا فلان بھائی ہوئے گا، فلانیہ تیرا فلان بھائی ہوئے گا۔ 45 جوڑیاں میرے پیغمبر نے بنا دیتیاں نے، میرے پاک علییں جو کلے تن تنا بیٹھے نے تے پریشان ہو گئے نے، فرماندے نے سونیا میں علی دا بھائی کون ہے؟ سونیا سارے اب دیتے بھائی بنا دیتے نے، ابو بکر دا بھی بھائی بنا دیتا ہے، عمر دا بھی بھائی بنا دیتا ہے، عثمان دا بھی بھائی بنا دیتا ہے، جناب 45 دیاں جوڑیاں بنا دیتیاں نے۔ سونیا میرا بھائی کون ہوئے گا؟ میرے پیغمبر فرماندے نے سونا لیانا، میں محمد دے سینے نال سینہ لانا، سونیا جو تو بعد تو میرا ویرے تے میں تیرا ویرا۔ اللہ اکبر، لالا کون؟ علی پاک نے۔ اللہ اکبر، لالا درام تیزی وقار، او علی نے جنہ دے نال محبت کی تھی میرے پیغمبر نے، جنہ نال پیار کی تھا میرے پیغمبر نے، جنہوں اپنا بھائی آکھیا۔ اللہ اکبر، لالا درام تیزی وقار، توجہ کرنا جیڑی گل میں سمجھا نہیں جانا او دیل توجہ کرنا۔ میرے پیغمبر نے بھائی بھائی بنا دیتے نے، 45 جوڑیاں بن گئیاں نے، دو دو یار بن گئے نے، دو دو بھائی بن گئے نے۔ حضرات دی وقار محبت دی فضا قائم ہو گئی ہے، یہ سارے اپنے اپنے گھراں دے اندر چلے گئے نے۔ جدے کول 2 بیویاں نے، ایک نو طلاق دے دیتی ہے تے دوسرے نے اودے نال نکاح کر لیا۔ جدے کول 2 مکان نے، انہیں ایک مکان خالی کر کے اپنے دوسرے بھائی نو دے دیتا ہو۔ جدے کول زمینہ نے، انہیں جناب ادھی زمین اپنے بھائی نو دے دیتی ہے، ادھی اپنے کو رکھ لئیے۔ جدے کول 2 مکان نے، انہیں ایک مکان اپنے مسلمان بھائی نو دے دیتا ہو، دوسرا مکان اپنے بھائی نو دے دیتا ہو۔ اور میں پوچھنا چاہنا وا، ہاتھ بن کے گزارش کرانگا، او سونیا او سکے بھائی نہیں سن، او ایک ماں تے بھائی نہیں سن، او ایک باپ تے جائے بھائی نہیں سن۔ میرے پیغمبر نے محبت پوائیے، میرے پیغمبر نے پیار کروایا، میرے پیغمبر نے آپس دے اندر اخوت بنا دیتی ہے، میرے پیغمبر نے آپس دے اندر یارانہ پوا دیتا ہے۔ سکے بھائی کوئی نہیں، ماں جائے ویر کوئی نہیں، ماں جائیں بہنہ کوئی نہیں، باپ جائے ویر کوئی نہیں۔ آج تے باپ جائے ویر بھی دشمنیاں کماندے نے، آج تے باپ جائے ویر بھی جناب دوسری دفعہ دروازے تے آ جائے نا، لوگ کہندے نے جا دفعہ ہو جا، تینوں جناب منگم تو علاوہ کام کوئی نہیں، بہن دوسری واری دروازے تے آ جائے نا، تے بھائی تکے دے کر کے دے جناب کروں کر دیندہ تے کہندہ جا چلی جا، اے تو تیڑی کمینی عورت ہے، میں تیرے جہیز اندر 5-7 لاکھ روپیہ لگا دیتا ہوں، پھر تو جناب حصہ منگنا گئیاں۔ اور میں قربان داں میرے پیغمبر دے یاراں تو، میں قربان داں اپنے پیغمبر دے صحابہ تو، اور جنہ میرے پیغمبر دی گل منی ہے، میرے پیغمبر نے محبت دی فضا قائم کی تھی ہے، اور 2 بیویاں سن طلاق دے کے دوسرے واسطے ہبا کر دیتی ہے، 2 مکان نے ایک اپنے بھائی نو دے دیتا ہے۔ اللہ دی قسم قیامت تک ایسی تاریخ دے اندر کوئی مثال نہیں ملے گی۔ ایک کی ہویا، ایک وجہ کی بنی ہے، اللہ رب العزت آسمان تو فرمان دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، سونیا اسی تو انو اخلاق کیسا دے دیتا، اسی تو انو کردار ایسا دے دیتا، میرے پیغمبر دے کردار دی وجہ تو ایسی مثال بن گئی ہے۔ اللہ نے آسمان تے بیٹھ کر کے فرمان دیتا، فرمایا رُقَمَاءُ بَيْنَكُمْ، سونیا انی محبت انی پیارے دل نے، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، سونیا میں نہ دے دل نو ویکھیا 100% کامیاب ہو گئے۔ ہویا کیے اے محبت دی فضا کیوں قائم ہوئی ہے؟ میرے پیغمبر دی سیرت دی وجہ تو ہوئی۔ آج نبی دی سیرت ایسی چھاڑ دیتی سے سکے پرا دستو گریبان نظر آن دے رہے، جناب ایک جناب 2-3 مرلے دا مکان تے اتھے 2-3 دیواراں ہویاں کھڑیاں نے کیے؟ یہ دی وجہ ہے کہ اسی اللہ دے پیغمبر دی سیرت نو چھاڑ دیتا۔
اللہ اکبر لالا درام تیزی وقار میرے محبوب پیغمبر علیہ السلام دے بارے اللہ رب العزت فرمان دینے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ حضرات اس واسطے آؤ اس پیغمبر دے نال محبت کرو اللہ اکبر لالا حضرات تیزی وقار جدو بندہ سچی محبت کرے گا اللہ دی قسم دنیا دے اندر بھی عزت پا جائے گا آخرت دے اندر بھی عزت پا جائے گا تائیں تے میں پیغام دیا کرنا دلاں وچ ہو بے احمد دا خزانہ غون جاہیدہ صرف چہرے تے داڑھی رکھ لینا 5 ٹائم دی نماز پڑھ لینا اے جناب میں جی فلانے نہ پیار کرنا فلانے نہ پیار کرنا زبان تو دعوے کیتے ہیں کام نہیں بننا کام ادو بنے گا جدو دل صاف ہوں گے جدو دلہ دے اندر بغض ہوئے گا نا نفرت ہوئے گی عداوت ہوئے گی جناب بڑے بڑے ویکھے نے بڑیاں محبتہ کرنے والے ایک جملے تو ساری زندگی دیاں نکیاں تباہ کر کے رکھ دیندے نے ایک جملے تو اللہ اکبر لالا نا سونیا دل دی اندروں نفرت کاٹ دل دی اندروں عداوت کاٹ تے محبت رکھ اللہ دے پیغمبر دی دل اندر اللہ اکبر لا دلاں وچ ہو بے احمد دا خزانہ غون جاہیدہ دلاں وچ ہو بے احمد دا خزانہ غون جاہیدہ لباں تے کملی والے دا لباں تے کملی والے دا ترانہ غون جاہیدہ لباں تے کملی والے دا ترانہ غون جاہیدہ جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے جدوں وقت نزا ہووے مدینے فضا ہووے اکھاں دے سامنے منظر اکھاں دے سامنے منظر سہانا غون جاہیدہ لباں تے کملی والے دا ترانہ غون جاہیدہ وفا ابو بکر عمر دی تک کے زمانہ ایگو کہندہ آئے وفا ابو بکر عمر دی تک کے زمانہ ایگو کہندہ آئے انج دے یار لئی انج دا انج دے یار لئی انج دا یارانہ غون جاہیدہ دلاں وچ غوب احمد دا خزانہ غون جاہیدہ اللہ اکبر لالا درام تیزی وقار حق کردار مصطفیٰ تے غور کرنا آج سیرت مصطفیٰ تے غور کرنا سونیا تو تے دل دی اندر نفرتہ نہیں گھڑ دا آتے نو ایک انداز سمجھاوا اللہ اکبر لا صحیح البخاری دی اندر روایت دان دیئے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم لپیے دے پیچھے پاسے لگی انہوں لائے تھوڑا ہے اللہ اکبر لالا درام تیزی وقار در میرے التوجہ کرنا صحیح البخاری دی اندر روایت دان دیئے میرے محبوب پیغمبر علیہ السلام ناو اللہ دے محبوب پیغمبر میرے التوجہ کرنا نبی پاک علیہ السلام نے دعا کی تھی اللہ سونیا میں تیرے کو دعا کرنا ماؤ اللہ میں مکے دے لوگاں تے خفیہ طور تے عملہ کرنا جانا اللہ میں تیرے کو دعا کرنا ماؤ
اللہ میرا راز فاش نہیں ہونا چاہیے دا حضرات دی وقار ادھر میرے حل توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے دعا کی تھی تے حضرت حاتب بن ابی بلتا رضی اللہ تعالیٰ نو میرے پیغمبر دا صحابی ہے دے بیوی بچے مکے دے اندر رہندے نے حضرات را توجہ کریا جے گل بڑی سمجھن والی ہے میرے پیغمبر علیہ السلام دا یار اے دے بیوی بچے مکے دے اندر رہندے نے دل اندر خیال آیا یار اللہ دے پیغمبر مکے تے حملہ کر دیں گے میرے بچے بھی مر جان گے میرے بیوی بچے دنیا تو چلے جان گے کیوں نہ کوئی یار انہاں دی کوئی خیر خائی کر لئیے نا انہیں رکا لکھی ہے تے رکا لے کر کے عورت نو دے دیتا عورت لے کے جا رہی ہے اللہ رب العزت نے آسمان تو میرے پیغمبر نو وحی دے ذریعے دا دیتا فرمایا سونیا ایک عورت روزہ خاک نامی جگہ تے رکا لے کے جا رہی ہے تو اڈا راز فاش ہندہ پیے جاؤ جا کر کے پکڑ لو نا میرے پیغمبر نے حضرت علی نو بھیجیا نال دو صحابہ نو بھیجیا اے جناب روزہ خاک نامی جگہ تے پہنچے نا عورت دے کولوں رکا واپس لے کے آندا آ کر کے میرے پیغمبر دے سامنے رکھ دیتا میرے پیغمبر نے جو رکا کھولیا حضرات ذرا توجہ کرے آجے آج میرے تیرے ارگا کی میرے تیرے ارگا ہمدا نا اس سے ٹائم گالاں کرنا شروع کر دیمدا اگر ساڑی ارگا کوئی ہمدا نا اس سے ٹائم لڑائی بان جاندی وہاں میں سونیا تیری عظمت تو قربان جاواں کیسا اخلاق اپنایا سونیا کیسی سیرت اپنائیے حضرت حاتب بن ابی بلتا رضی اللہ تعالیٰ عنہ نے خط لکھیا خط دے اندر کھولیا گیا سب تو پہلے حضرت حاتب دا نام لکھیا میرے پیغمبر نے اپنے قریب بلایا فرمایا حاتب کی گل ہو گئی ہے سونیا کی وجہ بن گئی ہے دستے صحیح نا اللہ کو اکبر حضرت حاتب فرماندے نے سونیا میں جناب سوچیا دل اندر خیال آیا میرے بیوی بچے مکے دے اندر رہندے نے تسی حملہ کر دیو گے میرے بیوی بچے مر جان گے میں تنہا رہ جاواں گا اور دوسرا میرے دل اندر خیال آیا سونیا میں سوچیا چلو یار ہو سکتا ہے مکے دے لوگ کسی وجہ تو ساڑی گل مان لین میں خیر خائب دے نظریے دے نال رکا لے کر کے بھیجیا میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عمر کڑایا تلوار نے عام جو باہر کڑیے فرمایا سونیا حکم دیو نا اس ظالم دی گردن میں تم تو جدا کر دے ماؤ اس ظالم نے ساڑھا جناب راز فاش کر دیتا ہو اس ظالم نے راز فاش کرم دی کوشش کیتی ہے سونیا میں نو اجازت دیو نا اے مرتد ہو گئے اے کافر ہو گئے بے ایمان بن گیا میں دی گردن تم تو جدا کر دے ماؤ میرے پیغمبر فرما دینے اوے عمر رک جا عمر ٹھہر جا اللہ کو اکبر لے تو اڈا یارے او جانتا نہیں عمر تے او سیاپی ہے جڑا بدر دے اندر شریک ہویا او جنہ دے بارے رب نے قرآن پاک اندر کہہ دیتا ہے بدری صحابہ دے کولو کوئی غلطی بھی ہو جائے تے میں رب نے انہوں نے معاف کر دیتی ہے او سونیا کی ہو گیا او یارہ دے کولو کو وادی کاٹی ہو بھی جائے تے درگزر کرنا چاہیے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر انج کہندے ہونگے یارہ کولو جے سو سواری کو جاوے یار یاراں دے گلے نگر دے تے اصل پریت جناں دی او یار یاراں دے گلے نگر دے تے اصل پریت جناں دی میرے پیغمبر سمجھانا جاندے نے فرمایا عمر جے وادی کاٹی ہو بھی گئی ہے تے جان لواستے نو معاف کرنا فرمایا حاتب تیرا نظریہ ٹھیک ہے اوے حاتب تیری معافی باندھی تے نہیں لیکن سونیا تو بدری ہے میں رب نے اللہ نے آسمان تے تینو معاف کر دیتا ہے دنیا تے میں محمد نے تینو معاف کر دیتا ہے حاتب تیرے کو لو غلطی بڑی وڈی ہوئی ہے لیکن جا سونیا تیریاں پچھلیاں نیکیاں یاد کر کے میں ساریاں ہی معاف کر دیتیاں نے تے جے کو ساڑھے ارگا ہوندا ایک عیب لے کے پماؤ دے اندر عیب ہو نام ہی ہوئے
ایک جناب کوئی نہ کوئی ڈنڈورا پیٹن واسطے کوئی نہ کوئی بہانا چاہیے، ایسا کوئی بہانا لب دینے جناب جو رگڑا لانا شروع کر دینے ساری زندگی دیاں نکیاں تباہ کر کے رکھ دینے۔ اے کردار میرا تو آڈا تاں کر کے تو ساڑھی غلطی عمل کوئی نہیں، تاں کر کے تو آج تک ساڑھے تو کوئی مسلمان نہیں ہویا۔ کدی کسی نے مسلمان کو بندہ کیتا ہے؟ کیوں مسلمان تو ہوندے کوئی نہیں، کیوں ہو دی وجہ ساڑھا کردار بڑا گندہ ہے۔ اسی اپنے سکے بھائی واسطے یار میں دا اللہ دی قسم حیران ہاں، سکے بھائی تے بھائی رہ کے ماں پیو واسطے بھی اسی مخلص نہیں ہے گے یار۔ اسی ماں پیو اندو جناب ایڈے جناب گندی نظر نال ویکھنے ہیں، کہتے ماں ایک واری میرے سامنے آ جاوے صحیح میں ماں نو قتل کر دینے، پیو نو قتل کرن واسطے ترے ہوئے نے۔ اللہ اکبر لالا حضرات زیوکار نا سونیا آ سیرت اپنا میرے پیغمبر دی کردار اپنا اللہ دے پیغمبر دا نبی پاک دا کردار اپنائیں گا محبتاں پیدا ہون گیا نبی پاک دا کردار اپنائیں گا آپس دے اندر پیار پیدا ہے گا جدو پیار پیدا جائے گا نفرتاں دور ہو جان گیا اللہ اکبر اللہ حضرات زیوکار پرسوں میں نیٹ تے خبر پڑھ رہا سا اللہ اکبر بڑا دکھ ہویا اس خبر نو پڑھ کے نا حضرات زیوکار لوگ تے اپنے سکے ماں باپ نو گوارا نہیں کر دے او یار جڑا باپ تیری خاطر سارا دن محنتاں کردا ہے او تیری خاطر راتاں نو محنتاں کردا ہے رات نو بھی اٹھ کر کے تیری خاطر محنتاں کرنا ہے او سونیا میں ہاتھ بن کے تینو گزارش کراں گا او یار اپنے باپ دے نال تے حسن سلوک کر لیا کر اپنی ماں دے نال تے محبت کر لیا کرنا میں پرسوں نیٹ تے خبر پڑھ رہا سا ایک 22ویں گریڈ دا افسر حضرات 22ویں گریڈ دا افسر 3 بیٹے اس بندے دے 3 بیٹیاں اس بندے دیاں اللہ اکبر اللہ بیٹیاں نو پڑھایا تینوں بیٹے اچھی جاب دے اندر لگ گئے نے تے بابا بڑھا ہو گیا بڑھا ہویا نا تے جناب کمزوری ہو گئی ہے ریٹائر ہویا تے بڑھا آیا تے اپنے کمرے دے اندر رہن لگ گیا اٹھنا مشکل ہو گیا بیٹھنا مشکل ہو گیا چلنا مشکل ہو گیا اللہ اکبر اللہ انہاں جواناں نے کی کیتا ایک نوکر رکھ لیا اوئے اوئی جوان جڑے کل اپنے باپ دا 22ویں گریڈ دا نام لے کر کے لوکاں دے سامنے تعریفاں کر دے سن کہندے جی یہ ساڈا باپ 22ویں گریڈ دا افسر ہے ساڈا باپ 22ویں گریڈ دا افسر ہے بڑی جناب نام لے کر کے باپ دا نام لے کر کے عزت بنا دے اج بابا بڑھا ہو گیا تے اس سے جناب باپ نو تکے پین ملن لگ پے نے اس سے باپ نو گالیاں کرنیاں شروع کر دیتیاں نے اج کہندے نے بابا تو تے کمرے دے اندر ٹک دائی کوئی نہیں ایک جگہ تے بیٹھ جایا کرنا تیرے کو اٹھیا نہیں جاندا کتے فرشتے پیشاب کر دیں گا ساڑیاں بیویاں نو صاف کرنا مشکل ہو جائے گا اور ظالمو تواڈی زبان کیوں نہیں شل ہو جاندی اللہ دی قسم میں تے کیا کرنا وا او جڑا بد نصیب انسان اپنے باپ نو برا کہندا ہے اپنی ماں نو برا کہندا ہے اس بندے تے آسمان ڈیکھ کے کیوں نہیں ہٹ جاندا اس بندے دی زمین کیوں نہیں پھٹ جاندی او تیری ماں جس ماں نے تینو جناب پروان چڑھایا اور جس باپ نے تینو پروان چڑھایا آج تو اسے باپ تے گلے شکوے کرنے شروع کر دیتے نے اینا جوانہ ایک نوکر رکھیا نوکر رکھ کے کہندے نے نوکرہ گل سننا اسی جناب فرانس جانے پہ آؤ ایک کہندہ میں فرانس چلنا دوسرا کہندہ میں کینیڈا چلا تیسرا کہندہ میں لندن چلا 3 ماہ دی چھٹی دے حضرات توجہ کرے آجے دنوں جناب نوکر دی ڈیوٹی لا کے نا سارے گھر دے دروازے انو تالے لا کے ایک کمرہ کھلا چڑھ کے اس کمرے دے اندر بابے نو لمیاں پا کے چلے گئے نے جوان تنوں جناب عیاشیاں کر دے پھر دینے کوئی کینیڈا دے اندر کوئی لندن دے اندر فرانس دے اندر تنوں جوان اپنی عیاشیاں کر دے پھر دینے اپنے بچے نال نے اپنی بیویاں نال نے عیاشیاں کر دے پھر دینے ادھر نوکر بابے نو چک دے تے چک کر کے پیشاب کرواندا ہے بابے نو لے کے جاندا ہے تے دی خدمت کردا ہے جنی کو توفیق ہوندی ہے خدمت کر لیندا ایک دن گھر دے اندر راشن ختم ہو گیا او جوانو ذرا سوچیا جے کدی اپنے باپ نال انج نہ کری نا کدی اپنی ماں نو انج تکے نہ دیویں اللہ اکبر اللہ جناب نوکر نے دروازہ بند کیتا دل دے اندر خیال آیا یار بابا بڈھا ہے تریا کو جاندا نہیں اے کو بیٹھیا جاندا نہیں اے نہ کوے کہ کمرے دے
دی اندروں باہر نکل کے سٹ لوا بھوے نہ انہیں جناب بابے دے کمرے دا دروازہ بند کیتا چابیاں جیب اندر پائیاں تے بازار دے اندر چلا گیا حضرات ذرا توجہ کریا جے بازار دے اندر اس نوکر دا ایکسیڈنٹ ہو گیا نوکر بازار دے اندر ہی اتھے اللہ رب العزت نو پیارا ہو گیا ادھر جوان پہلے دے گئے ہوئے نے سارے گھر دے دروازے بند نے ایک کمرے دا دروازہ کھلیا او بھی نوکر بند کر کے چلا گیا بابا کمرے دے اندر پیا پکھا 2 مہینے دا بابا دنیا تو چلا گیا اللہ اکبر اللہ بابا مر گیا اللہ بابے دے جوان پتر آئے نے 3 مہینیاں دی چھٹی تو بعد آئے نے آ کر کے دروازہ کھولیا ایٹی گندی بدبو آئی گھر دے اندروں تے بڑے حیران ہو گئے نے جلدی جلدی دروازہ کھولیا تے ویکھ کر کے حیران ہو گئے نے او 2 اکھاں کھلیاں نے او یار کل تک ساڈا پیو ساڈی خاطر محنت کردا رہیا کل تک ساڈا باپ اسی اپنے باپ دے نام تے 22ویں گریڈ دا افسر لاندے سا اج اسی اپنے ہتھاں دے نال ہی اپنے باپ نو قتل کر دیتا اج اپنے ہتھاں دے نال ہی اپنے باپ نو مار دیتا او سونیا ہاتھ بن کے گزارش کراں گا نہ اپنے باپ نو دکھ نہ دیا کرنا او یار سجنا دے نال بڑیاں محبتاں کرنا ہے او یاراں دے نال تے بڑے پیار کرنا ہے تے گھر آ کے ماں نو دسنا ماں چودھری نے اج مینوں سلام کیتا ہے ماں نو گالاں کڈ دینا ظالما تیری کادیاں تیریاں سلاماں نے او انج دیاں سلاماں نو جناب کھو دے اندر سٹ دینا او انج دیاں عزتاں نو جناب گٹراں دے اندر سٹ دے او جڑی عزت تیری ماں دی عزت نہیں کرن دیندی او جڑی عزت تیرے باپ دی عزت نہیں کرن دیندی تے پھر جدوں باپ دنیا تو ٹر جاندا ہے نا اس وقت قبراں تے جا کے روندے نے تے پھر کہندے نے ابا ہن تے تیریاں راواں ویکھ کر کے وی سانو رونا جاندا ہے او جدوں باپ زندہ سی اودوں تینوں باپ دی قدر نہ کوئی اج باپ دنیا تو چلا گیا تے اج تو روئی جانا ہے تے قبر تے کھلو کے کہندا ہے ابا ایک ورا واسطے دینا تیرا پتر بڑا ترسیا آیا ہے گھر دے اندر آندا ہے تے ون سونیاں چیزاں ویکھ کر کے رو پیندا ہے ابا اس چیز نو بھی تو انج جناب استعمال کردا سی ابا اس چیز نو تو انج استعمال کردا سی اللہ اکبر اللہ اس واسطے لوگو آ جاؤ نا محبت کریا کرنا اپنے باپ دے نال اللہ اکبر اللہ وکرا پیار تے وکری شفقت باپ دیے سوچا نالوں ود محبت باپ دیے وکرا پیار تے وکری شفقت باپ دیے سوچا نالوں ود محبت باپ دیے اور میں نہیں کہندا دنیا ساری کہندی ہے اور میں نہیں کہندا دنیا ساری کہندی ہے جنت او دیاں راواں تک دی رہندی ہے جیڑا کردے خدمت یارو باپ دیے سوچا نالوں ود محبت باپ دیے سوچا نالوں ود محبت باپ دیے بچیاں لئیے ساریاں تکلیفاں جر دینے بچیاں لئیے ساریاں تکلیفاں جر دینے اپنے لئی ایک دو کمائیاں کر دینے بچیاں لئی گھندی دولت باپ دیے سوچا نالوں ود محبت باپ دیے اگلا جملہ بڑی محبت والا اے بخت بلند دوست آنکھاں تیرا میرے کو پوچھ کے وے بخت بلند دوست آنکھاں تیرا تیرے ورگا قسمت والا کیڑا ہے او جنوں مل دی روز زیارت باپ دیے او جنوں
ملتی روز زیارت باپ دیے سوچا نالوں ود محبت باپ دیے اللہ اکبر اللہ درام تیزی وقار میرے پیغمبر علیہ السلام دی سیرت میرے پیغمبر دا کردار اللہ اکبر اللہ آیا ایک بندہ اللہ میرے پیغمبر علیہ السلام مکہ دی اندر تشریف فرمانے اللہ خیبر دے موقع تے نبی پاک علیہ السلام نا حضرات تیزی وقار ذرا توجہ کرے آجے آخری گل بڑا بڑا پیغام دین لگا سونے میرے تیرے منہ تے کوئی بندہ گال کر دے وینا اسی اللہ دی قسم کدی برداشت نہیں کر دے اسی انہوں مارم تک جانے آؤ حضرات تیزی وقار مینوں کوئی گال کر دے وے میں جواب اندر 10 گالاں کرنا وا تو انہوں کوئی ایک گال کر دے وینا او دیاں نسلہ گناب جام دیو اور میں قربان داما اپنے پیغمبر دی سیرت تو میں قربان داما سونے پیغمبر دے کردار تو میرے پیغمبر دے سامنے آئے نے یہودی آ کر کے کہندے نے السلام علیکم اللہ میرے پیغمبر علیہ السلام نے بددعا دیتی ہے میرے پیغمبر دے چہرے دے سامنے نبی پاک دے سامنے کھڑے ہوں کر کے گالی دیتی ہے تے کہندے نے محمد تواڈے تے موت واقع ہوئے نا حضرات میرے تیرے ارگاؤں گریبان پکڑ کر کے اتھے مارنا شروع کر دیندہ اور بد نصیبہ ایک میرے سامنے آیا ہے اتوا کر کے میں نو بددعاواں دین لگ گئے اتوا کر کے میں نو گالیاں دین لگ گئے اور سونیا میرے پیغمبر دا کردار کیسا ہو میرے پیغمبر دی سیرت کیسی ہے اور صرف زبانی دعویاں نال سیرت نہیں اپنائی جاندی صرف چہرے تے داڑھی رکھ لینا اے دے نال سیرت نہیں اپنائی جاندی صرف 5 نمازاں پڑھ لینا اے دے نال سیرت نہیں اپنائی جاندی سیرت تو دو بندہ اپناوندا ہے جدوں کوئی گال بھی کر جاوے تے انہوں معاف کر دینا میرے پیغمبر دے سامنے کھڑے نے اللہ دے پیغمبر نو بددعاواں دیندے پیرے تے کہندے نے سونیا اے محمد تواڈے تے موت واقع ہوئے نا میرے پیغمبر فرماندے نے وعلیکم تواڈے تے موت واقع ہوئے نا جو مینوں کہہ رہے ہو اوہی تواڈے تے ہوئے نا تے ماں جی عائشہ صدیقہ کولو برداشت نہیں ہویا او جان دے نا بیوی کولو خامد نو کوئی گل برداشت نہیں ہوندی فوری طور تے جناب جواب اندر کہندیاں نے اللہ رب العزت تواڈے تے موت واقع کرے اللہ تواڈے تے لعنتاں کرے اللہ تواڈے تے غضبناک عذاب بھیجے نا میرے پیغمبر دی بیوی نے جواب دیتا میرے پیغمبر فرماندے نے عائشہ خاموش ہو جا عائشہ چپ کر جا عائشہ فرماندیاں نے سونیا تانوں بددعاواں دیندے نے سونیا پھر بھی تسی خاموشیاں اختیار کر دیو فرمایا عائشہ مینوں اللہ رب العزت نے اعلی اخلاق دا مالک بنایا ہے میں نہ سارے نو معاف کر دیتا ہے کرنا ہے جو معاف نہیں اسی تو نہیں کرنا قسم چکی اسی نہیں کرنا سی مولویاں نو معاف نہیں کر دے تے تا عام بندے نے کی خیال ہے ساڈا ہے نا مڑی جی مولوی دی کو لبنی چاہی دی ہے تھوڑی جی او عطا اللہ بندیالوی صاحب حافظ اللہ منو یاد ہے وہ کہندے نے ساری دنیا دے دیوبندی عالم بڑے علم والے نے کہندے نے ساری دنیا دا حساب و کتاب قیامت نو ہونا مولوی دا دنیا تے ہی ہو جاندا ہے ہاں بھی مولوی کدھروں آیا فروٹ کیوں کھادا ہے چاہ کیوں پیتی ہے فلانے کول کیوں گیا فلانے کول کیوں گیا اے مولویاں دے جناب بدخوئیاں کرنوں نہیں بعد آندے تے عام بندے تے عام رہ گئے رشتہ دار تے رشتہ دار رہ گئے اس واسطے لوگوں نہ انجنا کریا کرو اپنے دلوں نو صاف کرو اپنے دلوں دے اندروں میل کر دیو اپنے دلوں دے اندروں نفرت کڈو نفرت اس وقت نکلے گی جدو اللہ دے پیغمبر دی سیرت اپناواں گے نبی دی سیرت اپناؤ واقعات بڑے نے ناممکن والے واقعات نے اللہ دی قسم بیان کرن لگ جیے دن گزر سکتے نے راتاں گزر سکدیاں نے واقعات نبی پاک دی سیرت چو ختم نہیں ہو سکتے اور یاد کرو یار ساریاں گلاں چھڑ دیو ایک گل میری یاد کر کے لے جاؤ جنہیں زہر دیتا سی میرے پیغمبر نو مارنا چاہیا عورت نے نبی پاک دے سامنے وہ بھی بیٹھی آپ نے فرمایا جا بی بی اللہ واسطے تینوں ہی معاف کر دیتا یار اے تے گل یاد کر کے لے جاؤ نا اپنی ماں نو تے معاف کر دو اپنے پیو نو تے معاف یار مسیتاں دے مولویاں تے معاف کر دیو کی یار کی کرنا کی اس دنیا دے اندر اس زندگی چو کرنا کی ہے اور کنا کسی جناب بدخوئیاں کر کر کے اور کنا کسی گند کول کول کر کے زمین تو جاواں گے قیامت والے دے رب دے سامنے کھڑا ہونا ہے نبی پاک دے حوض کوثر پینا تے کس منہ نال جا کے پینا ہے اے گندا دل لے کے جاواں گے اوتھے پانی پین واسطے
جڑا گندا دل جناب نماز بھی صاف نہیں سانو پڑھن دیندا، قرآن بھی سانو سدھا نہیں پڑھن دیندا، محبت مانا نہیں سانو کرن دیندا، ایک گندے دل لے جا کے اتھے نبی پاک دے تھے حوض کوثر تو جا کے پانی پینا جے، نبی پاک دے حوض کوثر دا پانی اس بندے نو ملنا ہے جس بندے دا دل صاف ہوئے گا۔